لیکن تہاڈے سامنے تاڑیاں چ صابر علی صابر صاحب۔ ہاں جی، آ جاؤ۔ انگلش اور اردو دی غلامی دے خلاف اے۔ اردو سانوں قبول اے، پر پنجابی دی قیمت تے نہیں۔ میری نظم بغاوت اے۔ تیری غنڈہ گردی مک جانی، میری ستی قوم ہن جاگی اے۔ اس گل تے سانوں مان اے ہن، ساڈی ماں بولی پنجابی اے۔ ہن راج کرے گی بولی ماں، تینوں نسن نوں نہیں لبھنی تھاں۔ شیخ فرید نے بوٹا لایا سی، پنجابی دا بوٹا۔ شیخ فرید نے بوٹا لایا سی، باہو نے پانی پایا سی، بلھے نے توڑ چڑھایا سی، سوہنے رب نے پھل وی لایا سی، وارث دا ورثہ پایا سی، نانک وی اس دا جایا سی۔ اک محمد بخش وی آیا سی، جنھے سیف ملوک پڑھایا سی۔ واہ واہ، بہت خوب، تاڑیاں علی صاحب، واہ واہ۔ فیر ایچیسن دے پیداوار انگریز دے غلاماں جیہڑی غداری کیتی، اوہدے تے لکھیا۔ فیر توں غداری کیتی سی، ساڈی قسمت ماڑی کیتی سی، توں ماں نال دھوکا کیتا سی، ساڈا جینا اوکھا کیتا سی، ساڈی جیبھ نوں جندرے لائے سی، توں انج دے ظلم کمائے سی، توں ماں نوں ویچ کے کھادا سی، اس جرم چ حصے دار سی تیرا دادا وی، پردادا وی۔ 47 توں بعد دی کہانی اے۔ فیر انھی توں مچائی سی، ساڈے متھے انگریزی لائی سی، ساڈی اکھ تے ہنیرا چھایا سی، انگریزی نے سیاپا پایا سی۔ سانوں الف بے، ABC پڑھایا سی تے الف بے بھلایا سی۔ اسیں تاں پڑھنے توں نسدے سی، ساڈی سمجھ چ کجھ نہ آیا سی۔ آہندے نیں پڑھن دا رواج نہیں، ساڈی زبان چ سانوں پڑھن دی اجازت نہیں، رواج کتھوں ہونا اے؟ اج جیہڑی آہ غداری کردے نیں، اسیں تاں پڑھنے توں نسدے سی، ساڈی سمجھ چ کجھ نہ آیا سی۔ انگریز دے غلام جیہڑے اج بیٹھے نیں، توں اج وی ساڈا دشمن ایں۔ تیرے بچے باہر پڑھدے نیں، ساڈے بچے بھکھے مردے نیں، نالے دھپاں دے وچ سڑدے نیں۔ توں ملک نوں لٹ لٹایا اے تے باہر بنگلہ پایا اے، نالے بینک بیلنس بنایا اے، ساڈے سر تے قرض چڑھایا اے، IMF دا پھندا پایا اے۔ واہ، کیا بات ہے صاحب تہاڈی۔ واہ جی۔ ہن عوام دا جھگڑا، پنجابی اودوں بچے گی جدوں پنجاب چ لازم ہوئے گی، اونج نہیں بچنی۔ اساں 75 ورھے گوا لئے نیں، اساں 75 ورھے گوا لئے نیں، ہن ہوش سانوں وی آیا اے۔ توں جیہڑا وی ظلم کمایا اے، اسیں سب دے بدلے لینے نیں۔ تیری چوری سب مکانی اے، انگریزی تخت توں لاہنی اے۔ ماں بولی نوں تاج پوانا اے، ساڈی ماں نے راج کمانا اے۔ ہن ویلا ساڈا آیا اے، اسیں ماں نوں تخت بٹھانا اے تے بالاں نوں پڑھانا اے، نالے جیبھوں جندرا لاہنا اے۔ تیرے سارے جرم پڑھانے نیں۔ سانوں تاریخ وی پنجابی یا اردو چ پڑھن دی اجازت نہیں۔ تیرے سارے جرم پڑھانے نیں، سب دوشی پھانسی لانے نیں۔ جد ماں بولی ساڈی آئے گی، ساڈے مکھ تے رونق آئے گی، ساڈے بال سکولے جاون گے تے ڈھولے ماہیے گاون گے تے دنیا نال ٹکراون گے تے اپنا آپ منواون گے تے نالے سارے رل کے گاون گے، ہن راج کرے گی بولی ماں، تینوں نسن نوں نہیں لبھنی تھاں۔